جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ فرما دینے لوگوں اللہ دے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، کچھ لوگ ایسے ہون گے جڑے شہداء بھی نہیں ہون گے، انبیاء بھی نہیں ہون گے، اللہ دے فرشتے اللہ دے جناب شہداء بھی ان دے رکش کرن دے، جناب انبیاء بھی انہاں دے رکش کرن گے۔ اے اللہ دے نبی ایک شخص عرض کردہ ہے اے نبی اللہ او کیڑا عمل ہے یا نبی اللہ، او کون لوگ نے جنہاں نال اسی بھی محبت کریے، اسی بھی انہاں نال پیار کریے، یا نبی اللہ کیڑے لوگ نے؟ اللہ دے نبی نے فرمایا ہے او میرے غلام او لوگ ہون گے جنہیں دے چہرے بھی نور دی طرح چمک دے ہون گے، ذوق والے لوگ کون گے؟ سبحان اللہ۔ فرمایا او لوگ ہون گے جنہ دے چہرے انج چمک دے ہون گے، نور دی طرح چمک دے ہون گے۔ شان نبی اللہ کون نے؟ اے اللہ دے نبی، اللہ دے نبی نے فرمایا او تے نہ انبیاء ہون گے نہ شہداء ہون گے، پر رکش کرن والے انبیاء بھی ہون گے، شہداء بھی ہون گے۔ شان نبی اللہ کون نے؟ اللہ دے نبی نے فرمایا اے او لوگ نے جڑے دنیا وچ اللہ دا ذکر بھی کر دینے، اللہ دی رضا دی خاطر ایک دوے نال محبت بھی کر دینے۔ فرمایا یا نبی اللہ کون نے؟ فرمایا او لوگ نے جڑے بغیر کسی لالچ تو اپنے مومن بھائی نال محبت کر دینے، اسی دے اپنے بھائی دے بھی قاتلہ، اسی دے پڑوسی دے بھی قاتلہ، محلے دے بھی قاتلہ، لیکن اللہ دے نبی نے کی فرمایا ہے جڑا مومن بھائی نال محبت کردا ہے، فرمایا قیامت والے دن اللہ انہاں نو نور دے ممبراں تے بٹھا دے گا، اللہ انہوں نے ممبر نور دے ممبراں تے بٹھاوے گا۔ یاد رکھنا اللہ دے نبی نے فرمایا اللہ انہوں اپنا قرب عطا فرماندا ہے جڑا دنیا دے اللہ دا ذکر کرن والا ہوندا ہے۔